الحمد لله الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا اللهم صل على سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آل سيدنا محمد بعدد من صلى وصام كذلك على جميع الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن تجتنبوا كبائر ما تنهون عنه نكفر عنكم سيئاتكم وندخلكم مدخلا كريما آمنت بالله صدق الله العظيم سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھا اے شیطان غار موڑ مالکا سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھا اے شیطان غار موڑ مالکا ساڈا خالق تے مالک تو عرش والیاں ساڈا رازق تے داتا ہے تو عرش والیاں ساڈا خالق تے مالک تو عرش والیاں ساڈا رازق تے داتا ہے تو عرش والیاں ساڈا جوڑیا تو ایک ایک جوڑ مالکا ملی بیٹھا اے شیطان غار موڑ مالکا سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھا اے شیطان غار موڑ مالکا تُیوں پالنا ہے کیویں جاواں دار چھڈ کے تیرے بوگے وچ بیٹھا واں لکیراں کڈ کے تُیوں پالنا ہے کیویں جاواں دار چھڈ کے تیرے بوگے وچ بیٹھا واں لکیراں کڈ کے دتا اکھیاں دا پانی میں نچوڑ مالکا ملی بیٹھا اے شیطان غار موڑ مالکا
سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھا اے شیطان گھر موڑ مالکا ہے اے ٹھیک تیرے بوگے جے میں سجدہ نہیں تیرے لائق جو سجے میرا سجدہ نہیں ہے اے ٹھیک تیرے بوگے جے میں سجدہ نہیں تیرے لائق جو سجے میرا سجدہ نہیں دیویں اپنے در تو نہ موڑ مالکا ملی بیٹھا اے شیطان گھر موڑ مالکا سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھا اے شیطان گھر موڑ مالکا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام سید کونین امام الحرمین خاتم النبیین جناب محمد الرسول اللہ جنہ جنہ سنیا جواب دے دیو صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہو میرے دوستو بھائیو بزرگو پردے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ وحدہ لا شریک دا بہت بڑا احسان ہے جس اللہ تعالیٰ نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس کار اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڑا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ تعالیٰ بھائی ماسٹر محمد اکرام صاحب دیگر انہ دے تمام دوست نوجوان ساتھی جنہاں نے مل کے اس بزم نو سجایا ایدے اندر تعامل کیتا حصہ پایا کھانا تیار کیتا اور ساڑے معزز مہمان رہ محمد گلزار صاحب بھائی رہ ذوالفقار صاحب دیگر دوست احباب اللہ تعالیٰ سب نو صحت ایمان والی شان والی لمبی زندگی عطا فرمائے کاروبار اندر مال و جان اندر رزق اندر اللہ تعالیٰ خیر و برکت دا نزول فرمائے قرآن مجید اندر اللہ رب العالمین نے اس بات دا ذکر فرمائے ان تجتنبو کبائر ما تنہونا اللہ رب العالمین فرماندے نے کہ اللہ نے جڑے بڑے گناہاں تو تانوں رکن دا حکم دیتا ہے اگر تسی انہاں تو باز آ جاؤ رک جاؤ تو اللہ تعالیٰ تواڈیاں ساریاں غلطیاں خطاواں نو معاف فرمائے گا اور اللہ تعالیٰ تانوں بہترین جگہ عطا فرمائے گا یعنی اللہ جنت دا داخلہ نصیب فرمائے گا کبیرہ گناہ تے بہت سارے نے لیکن انشاءاللہ 2 دن گناہ کبیرہ تواڈے سامنے انہاں دا ذکر کر کے اپنی گفتگو نو سمیٹا گا دعا ہے اللہ تعالیٰ میرا بیان کرنا تسا باپ دا سماعت فرمانا اساں ساریاں نو اللہ تعالیٰ عمل دی توفیق نصیب فرمائے میرے تو قبل جتنے معزز علماء کرام حفاظ کرام قرآن کرام طلبہ کرام اور شاعر اسلام جنہ جنہ نے حصہ پایا گفتگو فرمائی اللہ تعالیٰ سب نو صحت ایمان شان والی لمبی زندگی عطا فرمائے سارے کہہ دو آمین نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم صحیح بخاری دی روایت ہے آپ فرماندے نے میرے صحابہ تو کبیرہ گناہ نہ دساں وڈے گناہ دا ذکر نہ کراں کیوں نہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ضرور کرو امام کائنات نے سب تو پہلے فرمایا کبیرہ گناہ دے اندروں سب تو پہلا اور بڑا گناہ اللہ دے نال شرک کرنا ہے اللہ دے نال بولو اللہ دے نال کبیرہ گناہ بڑا گناہ سب تو بڑا گناہ اللہ دے نال کسے اور نو شریک ٹھہرانا یعنی یہ میں سمجھ لو بھی آکھنا بھی اللہ بھی اولاد دیندہ ہے مگر فلاں بھی اولاد دیندہ ہے اللہ بھی رزق دیندہ ہے تے فلاں بھی رزق دیندہ ہے یا انج سمجھ لو بھی آکھنا اسی تے بڑے گنہگار ہیں سیاکاراں خطاکاراں سانو تے او جان دے ہی نہیں انہاں نو جاندہ ہے لہذا ساڈی انہاں گے تے انہاں دی بولو یہ دی دلیل ہے سورہ نوح دے اندر حضرت نوح علیہ السلام دے دور اندر
اس تو پہلے جڑی قوم سی ادو بعض نیک لوگ سن انہاں دا لوگ ادب احترام کر دے جدو فوت ہو گئے پھر انہاں دیاں قبراں تے عبادت گاواں بنا لیاں پھر اگلا زمانہ آیا اگلی نمی قوم آئی تے انہاں کہیا یار انہاں دیاں تصویراں جڑے بزرگ بیٹھے نے زندہ نے انہاں کو تصویراں بنوا لو انہاں دیاں تصویراں بنا لیاں پھر اگلی جڑی قوم آئی انہاں نے انہاں تصویراں نو اپنیاں دکاناں تے مکاناں وچ باعث برکت لا لیا اور انہاں باعث برکت لایا بھی جدو ایک تصویر ساڑی دکان وچ ہوئے گی نا تے ساڑے کام بڑے چلنے اے تصویر ساڑے گھر ہوئے گی نا ساڑے گھر دا نظام بڑا چلنے اے جڑا سورہ نوح ہے نا انہوں ایک باری پڑھو گے نا تسی انشاءاللہ تے ساریاں غلط فہمیاں دور ہو جانیاں نے ہن انہاں نے تصویراں لائیاں جڑی اگلی قوم آئی انہاں نے تصویراں نو کی کرنا ہے ایویں دے بت بنا لو انہاں بت بنا کے تے انہاں دی عبادت شروع کرتی انہاں کہ ساڈی انہاں اگے تے انہاں دی انہوں کی آندے نے شرک بولو کی آندے نے سارے بولو انہوں کی آندے نے جیڑا شرک ہے نا اے دے تو بچنا اہل حدیث لئی بھی لازم ہے اہل سنت لئی بھی لازم ہے دیوبند لئی بھی لازم ہے بریلوی لئی بھی لازم ہے کسے سور وردی قادری چشتی لئی بھی لازم ہے کیونکہ اے جڑے نان ہے نا وہابی سنی بریلوی ہے تے فرضی نان ہے جو میں ساڑیاں قوماں دے نا ہو گئے فلانا پیروکا فلانا نورے کا فلانا وٹو اے جناب تعارف نے نا تعارف قوماں دے ایویں کہ تعارف واسطے نام نے کسے امام دا تعارف کسے علاقے دے اندر کسے پنڈ دا بستی دا مدرسے دا تعارف اسے واسطے تعارف واسطے نام نے حقیقت وچ سارے انو شرک تو بچنا چاہیے ہے سارے انو شرک تو بولو سب تو بڑا گناہ کیڑا ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا مالک کائنات فرما دینے اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی اللہ تعالیٰ حکم فرما دینے سونے دنیا دے اندر بسنے والے لوگاں نے اعلان فرما دے وہ اگر تسی کبیرہ گناہاں تو بچ دے رہو گے جنہ تو اللہ تعالیٰ نے بچن دا حکم فرما دیتا وے اگر انہاں تو بچ دے رہو گے اللہ تعالیٰ تو آڑے باقی گناہاں نو معاف فرمائے گا غلطیاں نو معاف فرمائے گا خطاواں نو معاف فرما دے گا اور اللہ تعالیٰ اے دے بدلے دے اندر تو انو جنت دا داخلہ تا فرمائے گا مدخل الکریم اللہ تعالیٰ بہترین جگہ تا فرمائے گا توجہ کرنا غور کرنا نوجوانوں میں جڑی بات سمجھانا چاہنا ہوں ایتھے تے کئی لوگ آخ دینے کوئی آندہ ہے کوئی مسئلہ نہیں سجدے میں انہوں کر قیامت والا دن ہوئے گا چنڈا بھی میرا ہونا ہے سلانہ میں انہوں دے قیامت والا دن ہوئے گا اسیں تو انہوں بچانا ہے نمازاں دی لوڑ کوئی نہیں روزیاں دی لوڑ کوئی نہیں بیت اللہ دے توافاں دی لوڑ کوئی نہیں کتے اور جان دی لوڑ کوئی نہیں بس تو آڈا کام میں ہاڑی سونی دیتی رکھنا ساڑا کام میں قیامت والے تو انہوں یاد رکھنا جڑے ایتھے سانوں بھول گئے قیامت والے دن اسی بھی بھول جاواں گے جڑے سانوں یاد رکھن گے قیامت والے دن اسی بھی یاد رکھاں گے ایتھے دنیا والیاں دے فلسفے نے نا تے جڑا مشرک بند ہے چاہے مرد ہوئے چاہے عورت ہوئے اللہ تعالیٰ کدے بھی معاف نہیں کرے گا مالک کائنات فرماتے نے ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط كانتا تحت عبدين من عبادنا صالحين فخانتاهما فلم يغنيا عنهما من الله شيئا وقيل ادخلا النار وقيل ادخلا النار وقيل ادخلا النار مع الداخلين اللہ رب العالمین اعلان فرما دینے میرے محبوب پیغمبر علیہ السلام جی انہا لوگاں نو دس دے وونا ہے اللہ دے پیغمبر نے حضرت نوح علیہ السلام ہے اللہ دے پیغمبر نے حضرت لوط علیہ السلام نبیاں دیاں بیویاں نے نبیاں دے گھر اندر رہن والیاں نبیاں دے ویڑیاں دیاں صفائیاں کرن والیاں نبیاں دے بچیاں نو جنم دین والیاں نبیاں دا کھانا بنان والیاں نبیاں دے لباس دھون والیاں نبیاں دے قدم دبان
والیاں نبیاں دا خیال کرن والیاں نبیاں دیاں میزبانیاں کرن والیاں نبیاں دیاں تابعدار نے جویں نبی آکھن اوویں کردیاں نے مگر ہے مشرکاں نے اللہ تعالیٰ دی توحید انہوں نہیں اپنایا ہے تے نبیاں دیاں بیویاں نے ایتھے کوئی عالم دین دی بیوی ہوئے مت سوچے مینوں عبادت دی لوڑ کوئی نہیں کوئی کسے پیر دی بیوی ہوئے مت سوچے مینوں عبادت دی لوڑ کوئی نہیں خبردار خبردار سب تو بڑا گناہ شرک ہے تے شرک نبی دی بیوی بھی کرے گی اللہ تعالیٰ انہوں بھی معاف نہیں کرے گا اللہ تعالیٰ فرما دینے میرے پیغمبروں نکل جاؤ انہاں بستیاں میں ہلاک کر دیاں گا تسی پیچھے موڑ کے نہیں ویکھنا اے اللہ دے پیغمبر بھی چل پینے انہاں دیاں بیویاں بھی نال چل پیاں نے جڑے قبیلے والے مشرک سننا مشرک دا دل مشرک دے نال لگیا ہوندا ہے مشرک نو مشرک ہی چنگا لگدا ہے توحید والے نو توحید والے ہی چنگا لگدا ہے جا توحید والیاں دے نال رہیاں نے مگر دل دے اندر بت پرستی ہے مگر دل دے اندر شرک بھرے آوے جاندیاں جاندیاں موڑ کے رکھیا موڑ کے جنہ دے نال دل لگی سی جنہ دے نال مل کے عبادت کر دیاں سن جدوں مڑ کے ویکھیا اللہ تعالیٰ نے انہاں نو بھی ہلاک کر دیتا وے اللہ مشرکاں نو معاف نہیں کردا بھاویں نبیاں دیاں بیویاں ہوویں سب تو کبیرہ گناہ شرک ہے توجہ کرنا حضرت نوح علیہ السلام نے تے بیٹا مشرک تے باپ مواخے دے پتر نا فرمانے رب دی توحید نو منن والا نہیں ہے اے اللہ دے علاوہ خیران دی عبادت کرنے والے حضرت نوح کشتی اندر سوار ہو گئے فرماندے نے اے میرے بیٹے آ کشتی اندر سوار ہو جاؤ نہیں نہیں ابا جی ٹھیک ہے میں تواڈا پتر ہوں مگر تواڈا میرا دین نہیں ملدا تواڈا میرا دین میچ نہیں ہوندا میں مشرک ہوں میں در در تے سجدے کرنے والا تسی مواقع دو میں ایک رب نو نہیں مان سکدا ہوں پتر ہلاک ہو جائے گا ابا جی کوئی گل نہیں اس پہاڑ تے چڑھ جاواں گا اے پہاڑ میری جان بچا لوے گا تے باپ ہی ہوندے نا حضرت نوح فرماندے نے بچیا پہاڑ مک جائے گا پر رب دا عذاب نہیں ہو مکنا پہاڑ ختم ہو جائے گا مگر اللہ دا عذاب نہیں ہو ختم ہونا بیٹا دوڑ پیا پہاڑ وال زمین تو پانی نکلنا شروع ہو گیا پانی بلند ہوندا گیا نبی نوح دا مشرک بیٹا بھی بلندی تے چڑھدا گیا چڑھدیاں جناب پہاڑ ختم ہو گیا تے پانی دا زور نہ ٹوٹیا جدو بیٹا غوطے کھان لگ گیا پتر مشرکے نہ تے باپ آندے اللہ تو کیا سی میرے اہلوں کدے بھی ہلاک نہیں کرے گا اللہ میرے ساتھیانوں کدے بھی تباہ نہیں کرے گا اللہ اے بھی میرا پتر ہے اللہ میرا بیٹا میرے گھر والا وے اللہ فرماندے نے پیارے نو خبردار خبردار جیڑا میرا نہیں او تیرا نہیں گل سمجھ آئیے کہ نہیں اللہ فرماتے ہیں میرے پیغمبر جیڑا میرا نہیں او تیرا نہیں میرے اہل سنت دے بھائیو دیوبندیو بریلویو وہابیو جنی دیر رب دے نہیں بنو گے اونی دیر تک تو آڈا ککھ بھی کام نہیں توجہ کرنا غور کرنا نبی دا بیٹا تے ہے مشرک ہن پیغمبران دے اللہ میرے پتر نو بچا لا تے پتہ ہے رب کڈا ناراض ہویا اللہ نے ایک بار تے کہہ دیتا میرے پیغمبر جیڑا میرا نہیں ہو تیرا نہیں پھر بھی آندے نہیں اللہ ہے تے میرا پتر ہے نا اللہ نے خبردار خبردار حضرت نوح علیہ السلام جی اگر ہوڑ پتر لئی دعا کرے گا میں اللہ تینوں جہدہ دے وچوں شامل کر لواں گا قرآن دی آیات دا مطالعہ کرو نا میں اللہ تینوں بھی تیرے کلو نبوت نو چھین لواں گا اگر مشرک دی حمایت کرے گا اے نوجوانوں سب تو کبیرہ گناہ شرک حضرت جناب ابراہیم خلیل اللہ نے میرے محبوب پیغمبر فرما دینے روایت صحیح بخاری دی اندر قیامت والا دن ہوئے گا حضرت ابراہیم علیہ السلام دیکھو انہاں دا باپ آئے گا آکھے گا پیارے خلیل پترا میں غلط سان تو ٹھیک سے بچیا میں غلط سان تو سچا سے اے میرے پترا میری سفارش کر دے تصور کرے آجے انہاں نو بھی ذہن وچ رکھے آجے جڑے آندے نے قیامت والے دن اسی چھڑا لواں گے رب دا خلیل ابراہیم جان دے او خلیل کون اگ دے وچ
رب دی خاطر جان والا جان دے او خلیل کون ہے پتر پیدا ہویا نا تے بیوی تے بچے نو جنگل وچ چھڈن والا جان دے او خلیل کون ہے رب دے حکم تے پتر دی گردن تے چھری چلان والا جان دے او خلیل کون ہے رب دا گھر بیت اللہ تعمیر کرن والا جان دے او خلیل کون ہے تیرے میرے پیغمبر محمد لی دعا کرن والا حضرت ابراہیم خلیل کون ہے جدو میرے پیغمبر معراج تے گئے نا تے آسماناں تو ساڈے لی سلام بھیجن والا حضرت ابراہیم خلیل اللہ تے خلیل دا مانا اللہ دا دوست خلیل اللہ اللہ دا بیلی ابراہیم تے بیلی دے بیلی نو نہیں نہ موڑیا کر دے بیلی تے بیلیاں دی گل منیا کر دے نے نو لیکن جتھے وحدانیت دی بات آ جائے قیامت والے دن رب دا بیلی آئے گا قیامت والے دن اللہ دا یار آئے گا قیامت والے دن اللہ دا سجن آئے گا اللہ میں تیرا خلیل آیا ہاں اللہ میں تیرے حکمات تے چلن والا اللہ میں تیرا ابراہیم آیا ہاں بول میرے خلیل یا اللہ میں کہ سفارش کرنا چاہنا ہاں اللہ میرا باپ آدر اللہ ہے تے میرا باپ ہے نا اللہ میں تیرا نبی سفارش پیا کرنا ہاں اللہ میرے بابا نو معاف کر دے اللہ میرے بابا دی بخشش کر دے حضرت ابراہیم دعا کرنگے لکھاں تیرے آستانے خلیل دی جتی تو قربان کر دے ماں لکھاں تیرے پیر ابراہیم دے قدمہ تو قربان کر دے ماں لکھاں کائنات دے ولی ابراہیم دے اشارے تو قربان کر دے ماں ابراہیم کہنگی اللہ ٹھیک ہے میرا بابا مشرک ہے پر یا اللہ میں نبی دعا پیا کرنا ماں اللہ میرے بابا نو معاف کر دے اللہ فرمان گے ابراہیم اپنے قدمان دی طرف ویکھنا خلیل اللہ قدمان دی طرف ویکھنگے آواز آئے گی فرشتے ہو اے آزر نو پکڑ لو سنگلہ دی اندر جھکڑ لو شکل بچھو دی بنا کے اللہ جہنم دے نچلے گڑے اندر سٹ دینگے مشرک نو رب نے معاف نہیں کرنا پاویں نبی دی بیوی ہوئے پاویں نبی دا پتر ہوئے پاویں نبی دا پیو ہوئے مشرک نو رب نے معاف سنی ہے سنی رو بریلوی ہیں بریلوی رو دیوبندی ہیں دیوبندی رو بابی ہیں بابی رو پر رب نالی شرک ہے رب دی ذات دے وچ کسی نو شامل نہیں ہو کرنا نا ذاتی صفاتی جڑا مرضی رکھ ہے پر انج ہو جا بھی جدو گل ہے نا بھی تیرے رب دے مد مقابل بھی اتھے بھی انج ہونا خبردار ٹھیک ہے میں اللہ سنتا پر میں بھی جاننا رب دے علاوہ کوئی دے سکتا ٹھیک ہے میں دیوبندیاں بریلویاں میں امام احمد رضا خان مننا ابو حنیفہ رحمہ اللہ مننا پر میں انہاں تے سمجھدار آنا کہ جس رب نے میرا جوڑ بنایا ہے میرے گھر اولاد بھی وہی دے گا او دے علاوہ کوئی دے سکتا توجہ ایک اور بات باپ ہے پیو ہے پتر نو سدے ہے تے آندا پتر آج کوئی گلاں نہ چار کر لئیے جی ابا جی پتر تینوں گل ایک سمجھانی سی گلاں بڑیاں سمجھائیاں نے پر آغاز یہ تو کیتا ہے یا بنیا لا تشرک باللہ پترہ پہلا سبق یاد کر لا بھی میرے پیو نے گل سمجھائی سی یا بنیا لا تشرک باللہ پترہ رب نال شرک ابا جی شرک ہے کی یہ تے کڈا گناہ ہے جڑا تسی پہلے سٹے یہ حکم جاری کرتا ہے باپاں دے بیٹیا ان شرک لظلم عظیم بڑا بڑا گناہ شرک رب دے در نو چھڑ کے کتے اور دے در تے چکنا بڑا بڑا گناہ او دا در نہ چھڑی پاویں کروڑاں دا کاٹا آ جائے او دا در چڑھنا بولو بولو رب دا در چھڑنا اللہ دے در تے سر نو جھکا غیراں دے گیت نہ بندے آگا اللہ دے در تے سر نو جھکا غیراں دے گیت نہ بندے آگا اکھاں نک کن بنائے اللہ نے ہاتھ پیر سونے نے لگائے اللہ نے پیراں دیتا خود نو نہ بندے صدا پیراں دیتا خود نو نہ بندے صدا غیراں دے گیت نہ بندے آگا اللہ دے در تے سر نہ جھکا غیراں دے گیت نہ بندے آگا بلا ناغا رزقی عطا نہ جیڑا گئے کھوان تے پیوان والا دس کیڑا ہے
بیلا ناغری زکیتاں دا جیڑا گے کھوان تے پیوان والا دس کیڑا گے اوے مننا پوے گا مننا پوے گا مننا پوے گا تیرا ایکو الہ مننا پوے گا مننا پوے گا تیرا ایکو الہ غیراں دے گی نہ بندے آگا اللہ دے در تے سر نو جھکا غیراں دے گی نہ بندے آگا تیاں پوت دوترے تے پوترے اتوندائے ہوئے نسل تیری دس کون بدھوندائے تیاں پوت دوترے تے پوترے اتوندائے ہوئے نسل تیری دس کون بدھوندائے پھلے آرہ یا ہون پیچھا موڑیا پھلے آرہ یا ہون پیچھا موڑیا پھلے آرہ یا ہون پیچھا موڑیا غیراں دے گی تین بندے آگا اللہ دے در تے اللہ دے در تے سر نو جھکا غیراں دے گی تین بندے آگا ذرا گج کے کہو گے سبحان اللہ سب تو پیرا پہلا اور بڑا گناہ کیے رب نال مشرک نو رب نے معاف ایک بڑی بڑی تی آخری دلیل دین لگا توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا سونے محبوب پیغمبر علیہ السلام جدو دنیا تے تشریف لے آئے نے نا میرے پیغمبر دے آن تو پہلا میرے پیغمبر دے والدے محترم اللہ نو پیارے ہو گئے تے جدو میرے پیغمبر دی عمر 6 سال ہوئی ہے نا چھوڑے پیغمبر دی والدہ محترمہ بھی اللہ نو پیاریاں ہو گئیاں شاءاللہ کسے دا باپ نہ ٹر جائے تے شاءاللہ کسے دی ماں جدا نہ ہو جائے جدو باپ جائے نہ تے ماں سمجھایا کر دیئے ماں بچیاں دی تربیت کریا کر دیئے ماں محنت بھی کر دیئے تے مزدوری بھی کر دیئے تیاریاں کر کے بھی بچے پال لیا کر دیئے تے جدو ماں دنیا تو ٹر جائے نا پھر ماں باپ گئے تے زمانہ لٹیا گیا توجہ کرنا غور کرنا پھر نبی پاک اپنے دادا دے گھر اندر آئے نے اجے 8 سال عمر میرے پیغمبر دی ہوئی ہے آپ دے دادا بھی بیمار ہو گئے جدو بیمار ہوئے نے آخری دن بلایا اپنے پترانو ابو طالب نو بلا کے آکھیا ابو طالب اے تیرا پتیجا محمد اے میرا پترا محمدی ابو طالب تیرے ہاتھ وچ میں یتیم دا ہاتھ پیا دینا ابو طالب میرے محمد دا خیال کرنے اے دا باپ بھی اللہ نو پیارا ہو گئی اے دی ماں بھی جدائیاں دے گئی تے میں بھی جدائی دا وقت قریب آگئے پترا جنی زندگی میرے محمد نال وفا کرنی باپ نے وصیت کر دیتی ہے اج میرے نبی پاک دا ہاتھ ابو طالب دے ہاتھ دے اندر چل دیاں گھر وچ داخل ہوئے نے نا حضرت علی دی والدہ فاطمہ بنت اسد اے دیاں نظراں پہ گئیاں تے سمجھ گئی ہے ابو طالب جڑا محمد نو لے کے آئے نے اج دے بعد ذمہ داریاں ساڈے تے آ گئیاں اج نبی پاک نو سینے نال لایا میرے پیغمبر سارو کتاں رون لگ گئے فاطمہ بنت اسد بھی رون لگ گئیاں جوانو پتہ یتیماں دا کیڑا کار ہوندا ہے کدے اس در تے کدے اس در تے یتیماں دا کیڑا بوا ہوندا ہے کدے ایک دروازے کدے دوجے دروازے باپ ہوئے نہ تے بندہ دکھڑے سنا لیندا ہے باپ ہوئے نہ تے بندہ فرمائشاں کر لیندا ہے باپ ہوئے نہ تے بندہ ناز نخرے کر لیندا ہے جدوں باپ ٹر جائے پھر ہوٹلاں تے کام کرنے پیندے نے جدوں باپ ٹر جائے پھر گڈیاں دے ٹائر دھونے پیندے نے جدوں باپ ٹر جائے پھر کوئی تماچا بھی مارے تے ہس کے جواب دینا پہندے اے نوجوانوں فاطمہ بنت اسد نے سینے نال لایا آدیاں نے سونے محمد میں تینوں ماں آمینہ والا پیار کراں گی تے ابو طالب تینوں تیرے بابا جیسا پیار کرے گا پھر زمانہ گواہ ہے ابو طالب نے کسر کوئی نہیں چھڑی جتھے میرے نبی نو لوڑ پینی ابو طالب نے نال کھڑیا ہونا جتھے کافرہ نے للکارنا ابو طالب نے سامنے آ جانا جتھے پیسے
پیسیاں دی لوڑ پینی ابو طالب نے پیسے دینے جتھے ساتھ دی لوڑ پینی ابو طالب نے نال کھڑیا ہونا لیکن جدو ابو طالب مرن لگ گئے نا میرے پیغمبر آئے آقا فرماتے نے چچا کلمہ پڑھ لا چچا کلمہ پڑھ لا آندہ نہیں میں پیو دادے دا دین نہیں چھڑ سکدا چچا چل اچھی نہیں پڑھ داتے نہ پڑھ ایسا جیا میرے کان ویچی کہہ دے قیامت والا دن ہوئے گا میں اپنے رب نال جھگڑا کر کے بھی تینوں آزاد کروا لواں گا جہنم تو بچا لواں گا حضرت علی قریب آئے بابا کلمہ پڑھ لو ابو جی کلمہ پڑھ لو ابو جال ابو لابان دینے نانا پیو دادے دے دین و لیگ نہ لانا ابو طالب نے کلمہ نہیں پڑھے بغیر کلمے دے مر گیا تے میرے مصطفیٰ روئی جا رہے نے حبیب کبریانو دو دکھ نے ایک دکھ چاچا دی جدائی دا چاچا کیسی پرا تو پرا جیسا پیار کرنے والا چاچا کیسی بیلیاں جیسا محبت کرنے والا چاچا کیسی باپ دی یاد بھی بلان والا ایک جدائی چاچے دی دا دکھے تے دوجا دکھے چاچے نے کلمہ نہیں پڑھے وہ سارے نبی ایک پاسے تیرا میرا مرشد ایک پاسے ساری کائنات دے ولی ایک پاسے میرے محمد دی دعا ایک پاسے نبی پاک ہاتھ اٹھان دے نہیں اللہ ٹھیک ہے میرے چاچے نے کلمہ نہیں ہو پڑھے اللہ سونے ہو لیکن میرا ساتھ تے بڑا دیتے ہیں نا اللہ اسلام دیاں بنیاداں رکھیاں نے اللہ میرے نال قدم نال قدم ملا کے کھڑے آ رہے ہیں اللہ میں محمد دعا کرنا اللہ میرے چاچے نو معاف کر دے اللہ میرے چاچے نو معاف کر دے زمانے دے اندر اگر کسی مشرک واسطے میرے نبی نے دعا کی تھی ایک ابو طالب لئی دے کی تھی نا ادھر علیات اٹھان دینے جان دی علی دا شان کیا گئے علی دے شیر خدا خدا دا شیر علی ہے تے مصطفیٰ دی آنکھاں دی ٹھنڈک علی ہے فاطمہ دے سر دا تاج علی ہے حسین کریمین دا بابا علی ہے فاطمہ دا ابو جان سیدہ زینب دا ابو جان علی ہے علیاں دینے اللہ میرے بابا نو معاف کر دے ویکھو جے ولیاں بیچ ویکھاں سارے ولی علی علی دی جتی تو قربان کر دے ماں ولیاں بیچ ویکھاں ولی علی دی جتی تو قربان کر دے ماں نبیاں بیچ ویکھاں نبی سونے مصطفیٰ تو قربان کر دے ماں نبی دبی دعا پیا کر دے نبیاں دا سردار ولی دعا پیا کر دے ولیاں دا سردار آسمان تو آباد آئیے سونیا ماں کانا للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین ولو کانوا اولی قربا کسے نبی نو اجازت نہیں نبی تو مراد میرے نبی کسے مومن نو اجازت نہیں مومن تو مراد حضرت علی ما کانا للنبی والذین آمنوا ان یستغفروا للمشرکین کہ کسے مشرک واسطے استغفار کرن ولو کانوا اولی قربا پاویں انہاں دا رشتہ داری کیوں نہ ہووے رب نے مشرک نو کدے بھی معاف کرنا اس تو وڈی طاقت کیڑی ہے کہ دعا محمد رسول اللہ کرن نبیاں دے سردار دعا علی کرن ولیاں دے سردار رب مشرک واسطے نبیاں دے سردار نو بھی موڑ دے وے تے ولیاں دے سردار نو بھی قرآن آکھے اللہ قرآن نازل کر دے کسے نبی تے مومن ایمان والی نو اجازت نہیں کسے مشرک واسطے دعا کرے پاویں او دا رشتہ دار ہی کیوں نہ پاویں نبی دا چاچا ہوئے پاویں علی دا باپ ہوئے مشرک تے میں رب نے معاف ہاں سونیا انی لاج ضرور رکھاں گا جہنم دا سب تو ہلکا عذاب دیاں گا ہلکا عذاب بھی یہ ہوئے گا کہ جتی ایسی دیاں گا جہنم دی جتی پہنے گا ابو طالب تے او دا دماغ انج کھولے گا جویں چولہے تے رکھی ہنڈیا وچ پانی کھولدا ہے یہ عذاب ضرور دیاں گا یہ سب تو جہنم دا ہلکا عذاب ہے مگر مشرک نو کسے صورت معافی بولو ہن گل مکائیے دوسرا بڑا گناہ اے دے بعد ادھر قرآن پڑھئے نا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ احسانا اللہ جی آندے نے عبادت کرو تے آندے نے پہلے میری کرو تے پھر والدین دا احسان ادب کرو تے ادھر نبی پاک فرماندے نے صحیح بخاری دی روایت ہے آپ فرماندے نے سب تو بڑا گناہ پہلا گناہ اللہ دی نافرمانی اللہ نال شرک کرنا اور دوسرا بڑا گناہ ماں باپ دی نافرمانی کرنا کائنات وچ سب تو دوسرا بڑا گناہ دوسرے نمبر تے کیے ماں باپ دی بولو ماں باپ دی بس اشارہ کر کے گل سمجھاواں گا توجہ
میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آ دیوانیاں پروانیاں توجہ کرنا ووصینا الانسان بوالدیہ احسانا حملتہ امہ کرہا ووضعتہ کرہا وحملہ وفصالہ 30 شہرا حتی اذا بلغ اشدہ وبلغ 40 سنة قال ربي اوزعني ان اشكر نعمتك التي انعمت علي وعلى والدي وان اعمل صالحا ترضاه واصلحني في ذريتي اني تبت اليك واني من المسلمين. نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرماتے ہیں جدے تے ماں باپ او دے تے اللہ ناراض، جدے تے ماں باپ راضی او دے تے اللہ ناراضی. تے جڑا بندہ ماں باپ نو ناراض کرے نا اللہ او دے سجدے قبول نہیں کردا. جڑا ماں باپ نو ناراض کرے اللہ او دے بیت اللہ دے حج قبول نہیں کردا. ویکھو نا ایک پاسے ماں ہے تے ایک پاسے جریج ولی ہے. تے جریج نے ماں نو تماچا تے نہیں ماریا، اسی تے ماما نو تکے بھی مارنے تے کئی بدبخت ماما نو کتی دے سوا بول دے کوئی نہیں تے کئی ٹھڈے مار کے کرو کر دیندے نے. تے حضرت جناب سونے پیغمبر فرماندے نے جریج ولی صرف ماں دی آواز تے جی نہیں آکھیا اینی گل ہی ہے نا کہ نماز پہ پڑھ دے سن. ماں نے آکھیا وے جریج میں تیرے تو اداس ہو گئی ہاں. تے جریج نے جی نہیں آکھیا. نبی پاک فرماندے نے بندہ نفلی نماز پہ پڑھدا ہوئے ماں آواز مارے بندہ رکوع تے سلام پھیر دے وے، سجدے وچ تے سلام پھیر دے وے، تشہد وچ تے سلام پھیر دے وے، قیام وچ تے سلام پھیر دے وے، نماز چھڑ دے وے. پر ماں دی آواز تے جی آکھے ماں تے حاضر ہو جائے جویں ماں حکم کرے. اگر بندہ فرضی نماز پہ پڑھدا ہوئے تے ماں آواز مارے نا اپنی نماز جلدی کر لوے، جلدی جلدی ماں دے قدماں اندر حاضر ہو جائے. او جڑا فرضی نماز بھی ماں دے کہن تے جلدی پڑھاوے او سونے محمد دی عظمت نو سلام آکھاں. میرے پیغمبر فرماندے نے ماں دی نافرمانی جڑا بندہ کرے گا اللہ کدے معاف نہیں کرے گا. ایک پاسے جریج ولی جے ماں دا چہرہ نہ تکے پھر زمانے دیاں جتیاں بھی کھانیاں پیندیاں نے. جریج ولی ماں دے آکھے لبیک نہ کہے نا زمانے والیاں دیاں ڈانگاں سوٹے بھی کھانے پیندے نے. پتہ چل گیا سبق ملیا جے ماں دی نہیں منو گے زمانے دے ٹھڈے کھانے پہن گے، زمانے دے سوٹے کھانے پہن گے، زمانے دے دکھ برداشت کرنے پہن گے. جے ماں دی نہیں منو گے رب سجدہ قبول نہیں کرے گا، رکوع قبول نہیں کرے گا، حج قبول نہیں کرے گا، صدقہ خیرات قبول نہیں کرے گا. علماء تشریف فرمانے عبد الرحمن بلخی جنہیں ماں دے چہرے تماچا ماریا 7 حج کر لے بیت اللہ دے. جدو حج کر کے واپس مڑ دے آواز آندی ہے اللہ نے ساریاں دا حج قبول کر لے. عبد الرحمن اللہ نے تیرا حج قبول نہیں کیتا، اللہ نے تیرا حج قبول نہیں کیتا. سنگلا نال جکڑا ہے، جکڑ کے تے طواف پیا کر دے. مشقت والا حج کرنا وا شاید اللہ معاف کر دے وے. سنگلا میں جکڑیج کے حج کیتا ہے مشقت والا. رات ستا ہے صبح مالک بے دینار کھڑے ہوئے وہ لوگوں تواڈے وچ عبد الرحمن کون ہے؟ جی جی میں عبد الرحمن. عبد الرحمن کیڑا گناہ کر بیٹھے اللہ نے ساریاں دا حج قبول کر لے ہے تے تیرا نہیں ہو کیتا. آندھے شیخ جی ایک حج نہیں 7 سال ہی ہو گئے نے بیت اللہ دے وچ سجدے کر دیاں، 7 سال ہی ہو گئے نے بیت اللہ دے طواف کر دیاں، 7 سال ہی ہو گئے نے بیت اللہ وچ قرآن دی تلاوت کر دیاں. کیڑا گناہ کیتے ہی حضرت جی رمضان دے مہینے میں شراب پیا پیندا سا تے ماں نے آکھیا بھی عبد الرحمن بعد بختہ رمضان بے شراب پیا پینے تے میں آکھیا میری ماں نے میرے بیلیاں دے سامنے میری انسلٹ کیتی ہے. میں ماں دے چہرے تماچا مارے امی دی آنکھ دا ڈیلا باہر آ گیا. ماں نے آکھیا جا بے عبد الرحمن آج دے بعد میں تیری ماں کوئی نہیں تے تو میرا پتر کوئی نہیں. جا بے عبد الرحمن آج دے بعد تیرے میرے راستے جدا نے. مالک بن دینار نال چل پے گھر گئے نے. ماں دے دروازے دستک دیتی
عبد الرحمان باہر کھڑے نے، مالک نے اپنا تعارف کروایا تے آکھیا بی بی تیرا پتر آیا معافی منگن واسطے۔ ماں کہندی ہے کتھے میرا عبد الرحمان، 7 سال ہو گئے نے میں چہرہ نہیں تکیا، بسم اللہ کرا۔ پتر دوڑ کے ماں دے قدمی لگ گئی ہے تے ماں نے آکھیا جا بے عبد الرحمان میں تینوں معاف کر دیتا ہے۔ رات ہوئی ہے تے پھر خواب آیا ہے، اللہ نے ایک حج نہیں ماں دے معاف کرن دینا، اللہ نے 7 حج تے 7 سال دی عبادت قبول کر لئیے۔ تسی یہاں دے ہو کئی بندے آنے جی، کئی ایسے گندے پتر نے آدھے نے دا کردار نہیں ٹھیک، رب نے کوئی جمع تفریق رب نے ماں دے معاملے چ کیتی نہیں۔ او تیری ماں ہی ہو جیسی بھی، او تیری تے ماں ہے نا، تینوں تو نے جنے ہے نا، اپنے پیران تے تیرے پیر رکھ کے انہیں ٹورے ہے نا، کملیاں طرح تیرے نال چھیڑے کر کے انہیں تیری زبان چو صبح تو شام تک کھپ دیاں 1.5 مہینے بعد ماں کہلوایا ہے نا، انہیں تینوں تیرے باپ دا تعارف دسے ہے، تیرے نانکے دسے، تیرے دادکے دسے، انہیں تیری ناپاکی نو پاک تک کیتا ہے نا۔ لوگ نفرت کر دے سن تے ماں نے کدے ناک نہیں سی بٹیا، 4 5 6 سال تے تیروں پتہ ہی نہیں سی ہاتھ کی میں دھونے نے کون دھوندا رہا ہے۔ تیری ماں دنیا دا ایک احسان ہے، کسی بندے دا ساری زندگی سر نیما رکھنا ہے فلانے صاحب دا میرے تے احسان ہے، ماں دا باپ دا کوئی احسان ہی نہیں۔ جے ماں پیو ناراض تے اللہ دوسرا بڑا گناہ کیے ماں باپ دی، بولو ماں باپ دی، تیسرا بڑا گناہ قتل ہے، تیسرا بڑا گناہ بولو، تیسرا بڑا گناہ قتل ہے تے قتل دا بدلہ ہے۔ آندھن نا کئی بندے چلو کوئی گل نہیں قتل کیتا ہے دے آج کرانگے معافی ہو جائے گی، نہیں ہوئے گی، لیلۃ القدر دی رات پا لاؤں گے معافی ہو جائے گی، نہیں ہوئے گی۔ حقوق العباد ہے، حقوق العباد ہے، ادھا ایک علیحدہ ایدی کیٹیگری ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسی ہے، انہیں چو کوئی کریں گا تو معافی ہوئے گی۔ کیڑی ہے؟ پہلے قتل دا بدلہ، قتل دا بدلہ بندہ اپنے آپ نے پیش کر دے وے، اپنے آپ نے پیش کر دے تے او دا قتل دے بدلے انہوں قتل کیتا جائے، قانون کرے، عام بندہ نہیں، کون کرے؟ قانون، وقت دی عدالت، وقت دے حکمران، وقت دے بادشاہ عدالت فیصلہ کرے، وہ بندہ آکھے ٹھیک ہے میرے کو گناہ ہو گیا ہے، اے دے بدلے وچ اگر وہ قتل ہو جائے گا، سزائے موت ہوئے گا تو اللہ او دے گناہاں نو معاف فرمائے گا۔ دوسرا طریقہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسیا، آپ نے فرمایا اگر کسی نے کوئی قتل کیتا ہے تو او دے بدلے دیت دے گا، اس معاشرے علاقے دے حساب نال کسی بندے دے قتل دے بدلے وچ 2 کلے زمین، 4 کلے زمین، 5 کلے، کئی لوگ تیلی لاؤندے نے، تیلی آندے نے پیسے جو وک گئے ہو، پیسے جو وک گئے ہو، یہ دا مطلب ہے تو رسول اللہ دی حدیث دا انکار کیتا ہے۔ فلانے بندے نے جی پیسے لے لے بھرا دے، پیو دے پیسے لے لے، بیلی دے پیسے لے لے، فلانی عورت نے دا خامد قتل ہویا، خامد دے پیسے لے لے، اللہ نے اجازت دیتی ہے، رسول اللہ نے اجازت دیتی ہے، وہ دے بدلے وچ تسی دیت لے لو، کسی دی جان تے بچے گی، ایک دے یتیم ہوئے نے، دوجے دے تے بچن گے، ایک دا خاندان اجڑیا دوجا تے بچ جائے گا، دیت ہے، اگر دیت دیو گے تو پھر تہاڈا قتل معاف ہے، ورنہ تیسرا طریقہ انہاں دے گھر والے معاف کر دین، بھی ساڈا تے گھر اجڑ گیا، اسی انہوں مار بھی دئیے تے اسی پھر بھی بچنا، ساڈا جڑا ہو گیا وہ نقصان واپس آنا نہیں، اسی انہوں معاف کر دی۔ فرمایا جڑا کسی انہوں معاف کرے گا قیامت والے دن اللہ دے تے رحمت دے پردے پا کے جنت دا داخلہ نصیب فرمائے۔ اے 3 طریقیاں دے علاوہ ساری زندگی بھی نمازہ پڑھتا رہے تے قتل معاف۔ تیسرا بڑا کبیرہ گناہ کیے قتل، بولو کیے، تے چوتھا ہے سود۔ سود ایمیں ہی ہے، کسی بندے نال طے کر لینا بھی موٹر سائیکل قسطاں تے لیا ہے، قسطاں تے تہانوں پسند آ گیا 1.5 لاکھ دا ہے، لاکھ دا پر تسی 1.5 چ لے لیا، ٹھیک ہے، لیکن سود ادو شروع ہو جانا ہے جدوں نے آخنا 1 مہینے دی قسط نہ دیتی اگلے مہینے 11,000 رہی، پھر نہ دیتی اگلے مہینے 12,000 رہی، پھر نہ دیتی اگے 13، جنہیں بتائی جائے گا کی ہوئے گا؟ سود۔ سود جڑا ہے انہوں بھی اللہ تعالیٰ نے لین والے، دین والے، لکھن والے، لکھان والے گواہ تے اللہ نے لعنت پائی ہے۔ کی پائی ہے؟ لعنت۔ قیامت والے دن اللہ او تے پھٹکار پا کے جہنم میں سٹے گا، اگ دی انگارے کھاندا ہوئے گا۔ ایک اور بڑا گناہ، بڑے گناہ دے اندر گل مکائیے، بڑا گناہ ہے شراب۔ کی گناہ ہے؟ بولو کی گناہ ہے؟ شراب۔ جڑا ایک بار شراب پیوے 40 دن تک اللہ دی عبادت قبول نہیں کرتا۔ کنے دن؟ تے جو دے درمیان مر گیا
او دے درمیان مر گیا تے پھر 40 دن صحابہ پتہ کی مثال واہ صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین رات حکم ہویا ہے صبح علماء بیٹھے نے نبی پاک دے رات نو آیت پڑھیے شراب تو اللہ نے منع کر دیتا ہے چھانٹ دیو شراباں راوی آندہ ہے صبح ہوئی نا مدینے دے بازاراں جب شراب ڈلی ہوئی سی کسے گھر میں شراب نہیں سی ایک بندہ شام تو شراب لے کے آیا مدینے بیچن لی انہوں کسی آگے تنہوں پتہ نہیں شراب تے منع ہو گئی ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے منع کیوں نہ میں نہیں یقین کرتا ہوں نبی پاک صلی اللہ علیہ وسلم کو لا کے محبوب جی شراب دے بارے فرمایا شراب اللہ نے منع کرتی انہیں اتھے مٹکے توڑ دی کڈا لمبا سفر کیتا اتھو خریدی پھر لے کے آیا انہیں یہ بھی نہیں آکھیا میں واپس کر دینا پیسے لے لی نہیں جب منع ہو گیا تو پھر آج دے بعد شراب ہے او یار لکھاں گناہ نے یہ تو بچو نا جیسا رسول اللہ نے پسند نہیں کر دے تسی کی میں کر دے اللہ پسند نہیں کردا تسی کی میں کر دے ایک پہلے بڑے گنہگار ہے کوئی شراب پی کوئی محفل شراب تو پاک ہی نہیں قیامت والدن جام کوثر نہیں ملنا جے شرابی بن گئے شراب جدو نبی پاک دے دورے کو شراب پیندا نا کم از کم 40 کوڑے مار دے سن کنے 40 تے زیادہ تو زیادہ 80 لیکن شرابی تے لعنت نہیں کر سکتے کسی بندہ نے فلانا بندہ بڑا لانتی کیوں کہ شراب لعنت نہیں کر سکتے یہ دی دلیل بھی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک پینڈو بندہ بیلی سی پینڈو دیہاتی بندہ تے کئی بندے اپنے بھی دیہاتی ہوندے نے ڈیرے تے بہ جاننا پہلے 20 بندے بیٹھے ہوندے نے تے گل کوئی نہیں چپ کر کے بیٹھے چپ کر تے بندہ ایک ہی ڈیرے چ آ جائے نا تھوڑا جہا بولن والا وہ سارے نو رون کے لا لیندا ہے سارے نو رون کے وہ ایک بندہ سی نبی پاک دا یار تے رون کے لا لیندا سی جدوں آنا نبی پاک نال گلاں کری جانیاں ہسا لینا نبی پاک نال مذاق کر لینا نبی پاک صلی اللہ علیہ وسلم نال بڑی محبت کردا پر ہے شرابی سی ہے کون سی شرابی شراب پینی انہوں صحابہ کرام نے لیانا آپ دے کوڑیاں دا حکم دینا کوڑے مارنے انہیں کئی دنوں بعد پھر پی لینی پھر کوڑے بجنے پھر پی لینی پھر کوڑے ایک دن حضرت عمر بن خطاب فرما دے اے بھی بڑا بڑا لانتی ہٹ دا ہی نہیں اپنی حرکت تو ہٹ دا ہی نہیں شراب پیندا ہے پھر کوڑے کھاندا ہے پھر پیندا ہے میرے نبی پاک نے سنیا فرمایا میرا بیلی ہے پاویں شرابی ہے پر ہے میرا اے اللہ اور اللہ دے رسول اللہ محبت کرتا ہے اے دا عمل ہے تو چھڑدا نہیں اے دا عمل ہے اے تو چھڑدا نہیں تے تے لان تان نہ کرو جے او شراب پیندا ہے تے اپنے آپ نو سزا لئی بھی تے حاضر کر دیندا ہے نا اے دے دل وچ اللہ تے اللہ دے رسول دی محبت اے مینوں ہساوندا ہے اے مینوں ہساوندا ہے میں کدے پریشان بھی بیٹھا ہوں تے آ جائے نا اینو ویکھ کے میں راضی ہو جانا نبی پاک دے ایویں دے بیلی سن ایک دیہاتی بندہ پنڈو چوں نے آنا نا ساگ لے آنا انہیں پیاز لے آنے پنڈو آنا دودھ لے آنا آ کے تے مرغے شرغے لے آنے پنڈ دے بندے شہر جان کسے امیر بندے کول یا کسے بیلی کول پنڈ دیاں سوغاتاں لے کے جاندے تے انہیں ایویں کرنا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک دن مدینے دے بازار وچ نکلے نا تے آپ نے ویکھیا او آپ دا بیلی مدینے چیزاں پہ بیچدا ہے میرے نبی پاک پچھو دی ایستا دے کول آئے تے نبی پاک نے نا یہ دیاں اکھاں تے ہاتھ رکھ لیا آپ نے اکھاں تے ہاتھ رکھ لیا تے میرے نبی پاک فرماندے نے کون ہے جڑا اے غلام اینے پیسے جو خریدے گا آندا میں غلام نہیں نالے ہاتھ مار کے نا آپ دے ہاتھ کھول دا پہ ہے تے جدو ہاتھ ہی تھوڑے کھولے نا تے پیچھے نظر ماری کے رسول اللہ نے ہاتھ پکڑ کے نال لوندا ہے تے اپنی کانڈ نبی پاک دے سینے نال لوندا ہے ہاتھ پکڑ کے پھر رکھ لے اپنے چہرے تے آندا سونے میں 100 وار وکن نو تیار ہوں اینج دے بیلی سن میرے نبی پاک دے مگر کبیرہ گناہ مت رسول اللہ نے منع فرمایا ہے اے جڑے گناہ توڑے سامنے ذکر کیتے نے سب تو پہلا اور بڑا گناہ شرک ہے مسئلہ کی جڑا بھی رکھو رب نال شرک ہے انہوں آندے نے 2 نمبری کی آندے نے ہر نبی نے آکھے لا الہ الا اللہ لا الہ پھر بھی یقین نہیں 1,26,000 پیغمبران تے یقین نہیں رسول اللہ نے آکھے لا الہ ماں ہے نا ماں پتر پیدا ہوئے پاویں سنیاں کر پاویں بابیاں کر پاویں بریلویاں کر ماں سب تو پہلے سکھاؤں دی لا الہ پترہ زمانہ تینو جو مرضیاں دا رہی میں تیری ماں تینو دس دی پئیوں رب دے علاوہ کوئی الہ نہیں دوسرا گناہ بڑا ماں باپ دی نا فرمانی یہ دے تو بھی بچنا ہے تیسرا بڑا گناہ ہے سود دا لین دین یہ دے تو بھی چوتھا بڑا گناہ ہے شراب پینا یہ دے تو بھی اور بھی بہت سارے نے اللہ ہر کبیرہ گناہ تو سانو محفوظ فرمائے سارے کہہ دیو آمین پھر کہہ دیو آمین ایک فرمائش پوری کر لیے سانو بیت اللہ چ غلامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا اچھی پڑھ لو اڑتے کہہ دیو ہونتے گال مکن لگی ذرا گاج کیا کہ سبحان اللہ
سانو بیت اللہ چ بلاویں مالکا مدینے دا دیدار کراویں مالکا کرگا طوافیو تے بج بج کی نال پیم زم زم رج رج کے سعی صفا مروہ دی کراویں مالکا سعی صفا مروہ دی کراویں مالکا مدینے دا دیدار کراویں مالکا سانو بیت اللہ چ بلاویں مالکا مل کے پڑھ لو سانو بیت اللہ چ جنہ جنہ جانا ہے سانو بیت اللہ چ بلاویں مالکا سانو بیت لوکی گانے گاؤندے نہیں شرماؤندے تسی بیت اللہ لی دعا کر دے شرماؤندے ہو سانو بیت اللہ چ بلاویں مالکا سانو بیت اللہ چ جے تسی نہ بولے تے گالے تے کھڑی رہنی ہے میں کڑا 3 گھنٹے سفر کر کے جانا ہے مینوں بھی کال کوئی نہیں تے تانوں بھی کوئی نہیں اچھی کہو سانو بیت اللہ چ بلاویں مالکا مدینے دا دیدار کراویں مالکا دن دا بھی منظر پیارا ہندائی پر رات دا تے وکھیرا نظارہ ہندائی بوسا حجر اسود کراویں مالکا بوسا حجر اسود کراویں مالکا مدینے دا دیدار کراویں مالکا سانو بیت اللہ چ بلاویں مالکا سانو بیت اللہ چ بلاویں مالکا مدینے دا دیدار کراویں مالکا ہو کے پاک آقا دے میں جد کر جا دل کردہ روز دے قریب ماری جا ہو کے پاک آقا دے میں جد کر جا دل کردہ روز دے قریب ماری جا جنت بکی دے وچ دفناویں مالکا مدینے دا دیدار کراویں مالکا دولتاں دے نال اوتھے کوئی نہیں جامدا او ہو جاوے جنوں اللہ بلاوندا کوئی دولتاں نال کوئی جا سکدا ہے اب بولو تے صحیح کنے جانا ہے جنوں ساڑھے کئی راہ صاحب انہوں نے کہا یارے کہ پھر مکے لایا مدینے لائے دا کاری صاحب دل تا بڑا کردا پر پیسے آن تھوڑا جا مسئلہ ہے دل بڑا اللہ ایک بار سادھ لیندہ تسی جانا ہے تو ساڑھے لئے دعا ضرور کرے آجے کی مسئلہ جاندہ کیوں نہیں پیسے جو کوئی نہیں جی عمر تے کندہ دل نہیں کردہ سوتے کوڑ آ جاؤ عشاء تو بعد وہ کوڑ آ جاؤ چاچا 2 کنالی زمین بیچنی ہے تیرے نال لگ دیئے جو تو لینی ٹھیک نہیں تے بگا کتا بڑے نے بچی ہون کسی نو نہ لمی تے جڑی نا ڈاب دے وچوں پیسے کٹ کے نا پاویں 550 بیانہ دینا پوے او دے لینا ہے تے انہیں آنا ہے بھی ٹائم لما جا ٹائم دے بھی لما جا ٹائم تم چاچا کو نہیں میں تا اگلے مہینے فیس تار نہیں چلو کوئی نہیں کر لی سائے اے دے کر لی سائے 15-20 لاکھ بھی کر لی سائے تے مکے واسطے اب بولو مکے واسطے کوئی نہیں میں نے تو فیس لب گئی ہے توڑا میں نے پتا نہیں ہے چلو خیر ادھر جانو نہیں دولتہ نال کوئی نہیں جاندہ اصل وچ انہوں صدہ نہیں آیا جدو صدہ آنا ہے دیو نے ایک بار میں عمرہ کر کے آیا اجے گھر مطلب پہنچے ہی سان دوسرا تیسرا دن سی بیگ پیک ہی سی کھولیا بھی نہیں سی تے فون آگے کر سب سی تو عمرہ کرانا ہے توڑا کی ارادہ ہے میں کہا جناب بیگ ساڑا کسیا پہ اسی دے تیار ہے اسی تیار ہے سانو کوئی مسئلہ نہیں اللہ توڑے بھی ایمیں ٹچو لا دے اور مولویاں دے فری ٹوچو لگ دے نے یا اللہ ہے میرے پرامہ دے بھی لا دے جنہ کنجوسانے اولی جی آمین آخیر کے نہ دے اگلے سالی لائیں ہیں تے جنہ اوچی آمین آخیر انہوں چھیتی مکے مدینے لے جا دولتاں دے نال او تھے کوئی نہیں جامدہ او ہو جاوے جنوں اللہ بلامدہ عثمانی تے اے موقع پھر لے آمی مالکہ عثمانی تے اے موقع پھر لے آمی مالکہ گلزار تے اے موقع پھر لے آمی مالکہ ذوالفقار تے اے دعا کرو انہوں بھی اللہ لے جائے کہہ دو آمین اور یہ تے گیا تے انشاءاللہ نے داڑھی رکھ کے ہی ہونا ہے بس اللہ کرے چلا جائے
عثمانی تے اے موقع پھر لے آمی مالکا ذوالفقار تے اے موقع پھر لے آمی مالکا سارے تے موقع پھر سارے تے موقع پھر لے آمی مالکا مدینے دا دیدار کرامی مالکا سانو بیت اللہ چ بلامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا دن دا بھی منظر پیارا گندائی پر رات دا تے وکھیرا نظارہ گندائی بوسہ حجر اسود کرامی مالکا مدینے دا دیدار کرامی مالکا اللہ تعالیٰ اس مرکز نو تا قیامت آباد اور شاد رکھے اللہ تعالیٰ حاجی رہ محمد جعفر صاحب انہاں دی قبر تے کروڑ رحمتاں دا نزول فرمائے میرے سمیت اسی جتنے بھی طالب علم مدرسیں پڑھ دیا نا اگر سانو کسی نے بہترین حوصلہ دیتا ہے نا تو حاجی جعفر صاحب سے تے انشاءاللہ ساڑا پڑھنا تقریران کرنا تلاوتاں کرنا ان علیہ صدقہ جاریہ بنے گا انشاءاللہ اے جڑی مسجد نا اکرام صاحب اے میرے استاد بھی نے اکرام صاحب جڑے تقریران میرے استاد نے آج جڑے میرے نال بیٹھے نے سیم مار ذرا کیمرہ اے بھی راز کھل جائے اے تقریران میرے استاد ہیں جدو میں ستیانے پڑھتا سا نا تے اے اتھے پھر سکول سن مسلم ماڈل سکول انہوں نے میں بلا لینا بھی یار تقریر کر جدو میں جانا تو پوٹھے سیدھے الفاظ بولنے انہاں پھر میرے سمجھانا ماشاءاللہ ماشاءاللہ لو جی مکے دی دعا ہے چلو انہوں لگے نہ لگے سانو لگ گئی ہے ٹھیک ہے ماشاءاللہ توجہ تے انہوں نے پھر میرے سمجھانا سکھانا اے جڑی مسجد ہے نا یہ ساڑی ٹریننگ ہے یہ تے میں سینکل تے ہونا تے آ کے تھے جمعہ جمعہ دا بھی ہونا ہے نا سن لینا تے میں پڑھا دینا دین علی بھی صدقہ جاریہ دلی طور تے دعاواں نکل دیا نے ایک ایک لفظ دا بھی کسی نے حساب پایا نا. اور بابا جی سربر صاحب ساڑے پینڈ دے بزرگ فوت ہو گئے. جدو میں مدرسے ایک دو باری چھاڑ کے آنا تو انہاں مینوں آنا تیرا چاچا عبدالرزاق بڑا عالم آ اسی آنے تو بھی ہمیں بن جا. تو انہاں دی تو گلاں سن لیکن ساڑے واسطے ہو کے سیدھی سی وہ دے قدم رکھ کے تھی اسی پڑھائی تعلیم والے نکل دے گئے تے اللہ نے فضل کر دے ماشاءاللہ ماشاءاللہ. اللہ تعالیٰ رہ گلزار صاحب نے خیر و برکت دے نوازے. انہاں میں پتا بھی اور تے تو شاید لبڑی کوئی نہیں تے چلو انجی صحیح ٹھیک ہے. تے کیونکہ اکرام صاحب جڑے نا اے میرے بھائی نے انشاءاللہ انہاں دی والدہ محترمہ جدو گئیاں اتھے انہاں دی خدمت کی تھی تے جب واپس ایئرپورٹ تے آئے تو انہاں نے سارے پراواں ساتھ کے انہاں کہا آیا تھوڑا برا ہی نے تے میں بھی اللہ دے حکم نال انہاں بھائی سمجھنا تے بھائی نے تے الغرض یہ نہیں اے مسجداں ٹرینر گانے بڑے بڑے اڑمی جوان ایتھے والے سکھدے پے ہونے نا تے اس واسطے میرے دوستو بھائیو بزرگو اللہ انہاں مرکزاں نو آباد اور شاد رکھے تے اللہ تعالیٰ حاجی صاحب دی قبر تے کروڑ رحمتاں دا نزول فرمائے. جنہ بھی دیندار لوگاں نو حوصلہ دیتا تسی خدمت نہیں کر سکدے وہ لگے جاندے طالب علم دی کان تے تھاپڑی مارو شابہ بھائی شابہ ہمت کر اگا حفظ کر اگا عالم بن کہ اللہ دے فضل نال بڑے ہو جان گے. اللہ تعالیٰ ساڈا تہاڈا آنا بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے. اللہ تعالیٰ دینی خدمات قبول فرمائے. بڑی پرانی نعت بڑی دیر پہلے چلو اے سن لو. جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے اچھی کہہ دیو. جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونیا تیرے نے تیری شان تو صدقے جاواں تیری شان تو صدقے جاواں چرچے تیرے نے سونیا تیرے نے. مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا. مکے وچ ویکھیا مدینے وچ ویکھیا اساں تینوں مومناں دے سینے وچ ویکھیا. جتھوں لنگ جاویں جتھوں لنگ جاویں جتھوں لنگ جاویں مہکن تھاواں چرچے تیرے نے سونیا تیرے نے تیری شان تو صدقے جاواں چرچے تیرے نے سونیا تیرے نے. دین
ایمان وچ ویکھیا اساں تینوں اللہ دے قرآن وچ ویکھیا دین وچ ویکھیا ایمان وچ ویکھیا اساں تینوں اللہ دے قرآن وچ ویکھیا سب آیتاں سب آیتاں نے تیریاں اداواں سب آیتاں نے تیریاں اداواں چرچے تیرے نے سونے تیرے نے تیری شان تو صدقے جاواں جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے تیرے نے یاراں وچ ویکھیا تے غاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا یاراں وچ ویکھیا تے غاراں وچ ویکھیا اساں تینوں پھلاں دی بہاراں وچ ویکھیا باغاں دیاں مست بہاراں چرچے تیرے نے سونے تیرے نے کل نبیاں نے تینوں فرشاں تے ویکھیا رب سد تینوں فلکاں تے ویکھیا کل نبیاں نے تینوں فرشاں تے ویکھیا رب سد تینوں فلکاں تے ویکھیا تیرے رب نو میں تیریاں چاواں تیرے رب نو میں تیریاں چاواں چرچے تیرے نے سونے تیرے نے تیری شان تو صدقے جاواں جس پاسے کن میں لاواں چرچے تیرے نے سونے تیرے نے اللہ تعالیٰ سارے بھائیاں دی محبت قبول فرمائے تے اللہ رب العالمین ساڑیاں فصلہ تیار نے دعا دے اندر دعا کرو کہ اللہ سانو آندیاں تو طوفانہ تو محفوظ رکھے تے فصلہ دے وچوں عشر ضرور دیو قرآن اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کئی حدیث مبارکہ فرمایا بے موسمیاں بارشاں اللہ پائے گا جے تسی فصل چو رب دا حصہ نہیں دیو گے نا فصلاں پکیاں ہون گیاں تے اللہ طوفان تے آندیاں تے بارشاں پا کے تواڈے جوگے بھی نہیں چھڈے جے تسی رب دا حق نہیں دیو گے 19 من رکھ کے 20 بھی نہیں نہ دے سکدے اللہ نے پھر میں بے موسمیاں بارشاں پا کے نا تواڈا حق بھی تواڈے تک نہیں پہنچن دیاں گا اس واسطے میرے دوستو سورہ قلم والا واقعی ویکھ لو انہاں آکھیا راتوں رات مال اکٹھا کر کے دے چھڈو رب دی راہ نہ دینا پوے اللہ نے راتی اگ دی اللہ نے آندھی بھیج کے تے اونوں اگ دے وچ جلا کے سٹ دیتا رب نے آکھیا جے میرا حصہ نہیں کرنا تے تانوں تواڈا حصہ بھی نہیں ملنا میرے دوستو اس واسطے یہ آندیاں طوفانہ تو اللہ محفوظ رکھے دعا کر دیں مرکز حسنین کریمین محلوالا چوک مدرسہ سیدہ فاطمہ الزہرا للبنات دے اندر شعبہ حفظ دی کلاس بچیاں دی جڑی کلاس ہے وہ بھی جاری ہے بچیاں دی بھی الحمدللہ تعلیم جاری ہے شعبہ حفظ بھی ناظرہ بھی ترجمہ بھی بچیاں واسطے اور شعبہ کتب دا بھی آغاز ہوتے الحمدللہ کچھ پہلے تو ہی جاری ہے تے باقاعدہ سی انہوں اپنی مسجد تقوی اہل حدیث دے نال ادا الہ کر کے تو ادا نظام انشاءاللہ مسجد تقوی اہل حدیث موضع مردانی دی کمیٹی ہی ادا نظام انشاءاللہ چلائے گی تاکہ اس ادارے نو کامیاب کیتا جائے جڑیاں سڑیاں بیٹیاں بہناں بچیاں دور دراز انہوں پڑھان واسطے جانے ہیں انہاں واسطے ایتھے ہی قریب بندوبست ہوئے تو شعبہ حفظ دے اندر بچیاں واسطے شعبہ حفظ دے اندر بہترین قاری صاحب نے الحمدللہ بڑے اچھے انداز نال پڑھاندے نے تے اوتھے اپنے بچے جڑے دوستوں تو تشریف لے آئے نے بچے داخل کراؤ انشاءاللہ اللہ کامیاب فرمائے گا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ
حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين رب ارحمهما كما ربياني صغيرا یا الہ العالمین جتنے مسلمان بیمار نے کرام در ہسپتال اندر سفر اندر اس مجمع اندر بیرون ملک اندر یا اللہ سب نو شفائی کاملہ عاجلہ نصیب فرما یا رب العالمین پریشان حالات دیاں پریشانیاں دور فرما اللہ سونیاں تنگ دستیاں دور فرما یا اللہ مقروضہ نو قرض ادا کرم دی توفیق نصیب فرما الہ العالمین بے اولادہ نو ایک نرینہ اولاد عطا فرما اللہ سونیاں جنہ کل اولاد ہے اولاد رو والدین دی اکھاں دی ٹھنڈک بنا یا اللہ جنہ دے ماں باپ زندہ نے ماں باپ دی قدر کرنے والا بنا جنہ دے ماں پہ یا کوئی ایک کستی دنیا تو ٹور گئی رخصت ہو گئی اللہ کروٹ جنت عطا فرما یا اللہ سا سارے انو بیت اللہ دی حاضری نصیب فرما مدینہ منورہ دی حاضری نصیب فرما جتنے دوست احباب تشریف لے آئے بالخصوص رہ علی صاحب رہ گلزار صاحب رہ ذوالفقار صاحب اپنی بہت ساری مصروفیت کی ٹائم نکال کے تشریف لے آئے اور آخر تک مجمع دے اندر بیٹھے رہے ماشاءاللہ یا اللہ انہ دی حفاظت فرما علم و عمر اندر عمل اندر برکت فرما صحت ایمان شان بلی لمبی زندگی عطا فرما بہت سارے بزرگ میری نظران دے سامنے نے پر یا اللہ جتنے بھی تشریف لے آئے یا اللہ سب نو صحت ایمان شان بلی لمبی زندگی عطا فرما ظاہر باطن پریشانیاں دور فرما یا اللہ سی تیرے گنہگار بندے سیاہکار بندے خطاکار بندے اللہ سونیاں ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما ساڑے ظاہر باطن گناہ معاف فرما اللہم انی اسألوک ایمانا کاملا و یقینا صادقا و رزقا حلالا طیبا و لسانا ذاکرا و توبتا نصوحا و توبتا قبل الموت یا اللہ اس مسجد تا قیامت آباد ارشاد فرما یا اللہ ساڑے بزرگ حاجی رہے محمد جعفر صاحب تیرے کو پہنچ چکے نے اللہ سونیاں انہاں دیاں زندگی دیاں کمیاں کتاہیاں تے درگزر فرما انہاں دیاں حسنات قبول فرما یا الہ العالمین انہاں دی قبر نو جنت دا باغ بغیچہ بنا قبر اندر جنت دا لباس نصیب فرما جنت دا دروازہ کھول دے الہ العالمین جتنے ساڑی عزیز وقارو فوت ہو گئے سب دے حال تے رہن فرما سب دیاں قبرہ نور دن پر فرما یا رب العالمین ملک پاکستان نو امن دا گہبارہ بنا سرحداں تے کھڑے فوجی جوانہ دیاں حفاظتاں فرما یا اللہ میرے ملک نو اور کامیابیاں کامرانیاں عطا فرما یا اللہ میرے ملک نو پوری دنیا تے بہترین شان و عظمت عطا فرما یا اللہ ساڑا ایمان ساڑا یقین ہے جدو تو سانو نوکری بیت اللہ دی ملیے بیت اللہ دی خادمی ملیے اور سعودی عرب دے نال ساڑا الحاق ہویا ہے یا اللہ بیت اللہ دی نوکری اسی شروع کی دیئے تے ساڑے ملک دا شان تو بلند کرنا شروع کر دیتا ہے یقیناً تیری شان تیرے گھر بیت اللہ دی نوکری دی وجہ تو ساریاں شانہ نے اللہ سفارتی سطح تے ملک پاکستان کو کامیاب فرما یا اللہ داخلی خارجی سطح تے پاکستان کو کامیاب و کامران فرما الہ العالمین پوری دنیا تے اسلامی ممالک دی خیر فرما یا اللہ فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرما کشمیر دے مظلوم مسلمانہ دی مدد فرما ایران دے اہل ایمان دی خیر فرما یا رب العالمین یہود و نصارہ دیاں سازشاں تو محفوظ فرما یہود و نصارہ دیاں چالنا تو محفوظ فرما یا اللہ جو میرے ملک دے محافظ نے اللہ انہاں دے گھران دی عزت دی آبرو دی مال و جان دی تو آپ حفاظت فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ و اصحابہ و اہل بیتہ و ذریاتہ اجمعین.